بھی آدھے ہیں نبی سائیں دا نام مبارک تسا چم دے نہیں وے اے بھی چٹا کوڑے اسا نبی سائیں دا نام مبارک چم دے نام مبارک زور نہ بولو اے پرچی تے نبی دا نام مبارک لکھا کھڑے محمد اے میں چم دا پیا ہوں تو جھڑا بو کیا اللہ واسطے جھڑا مکاؤ یار اسا نبی دا نام چم دے اگر نبی دی جسم تے لگی ہوئی کوئی شاہ مل ونجے کوئی چم دے انہیں برکات دے بھی قائل ہے ملبوسات دے تبرکات دے بھی قائل ہے میرا پیر امیر معاویہ نبی دے وال مبارک اپنے منہ تے پیا رکھویں دے میرا پیر امیر معاویہ نبی دے ناخن مبارک اپنی اکھی تے پیا رکھویں دے حضرت معاویہ نے آخری ٹائم وصیت کی تھی میرے کولو سونے نبی دے وال مبارک موجود ہیں سونے نبی دے ناخن مبارک موجود ہیں جلے میں دنیا تو چلا ونجا حضرت نبی دے مبارک وال میرے منہ تے رکھا ہے میرے اکھی تے رکھا ہے نبی دے والن دی برکت نال اللہ معاویہ تے رحمت چکرے سچے زور نال خالد ابن ولید اپنی ٹوپی دے وچ نبی دے وال برکت واسطے سانبھی وتے امام بہکی نقل کیتے خالد ابن ولید دی میدان جنگ دے اندر جو ٹوپی ٹھائے پئیے تے حضرت نے تلوار چھوڑ دی تھی تے زور نال نعرہ مارا میری ٹوپی میری ٹوپی میری ٹوپی میری ٹوپی حضرت کیا تھی کہ ٹوپی کو فرمایا میری ٹوپی ٹھائے گی پہلے میری ٹوپی تلاش کرو ورنہ میں کنے جہاد نہیں تھی نا مہربانی کرو صحیح تو سب پیچھو تے ہٹ دے ہو شپا سالار اور لوگیں دا دل ترٹوے سی لوگیں جستجو کی تھی کوشش کی تھی اللہ کی تا جو ٹوپی لب پئی ایک بندہ ٹوپی چاہ کے آیا حضرت پرانے کپڑے دی ٹوپی ہے تو سزا کو پریشان کر دیتے حضرت خالد بن ولید دی اکھاں جو آنسو نکل آئے رو کے فرمائے نے دوستو گل کپڑے دی نہیں تے گل ٹوپی دی نہیں گل ہو رہے تے گل قابل غور ہے میں سنے نبی دے کٹے حج عمرہ کیتے حضرت نبی نے سر مبارک دے وال لہائن صحابہ بھی تقسیم کر لیتن سونے دے چند وال میرے حصے دے اندر آئن میں اپنی ٹوپی دے اندر رکھ گیتن جلے میدان جنگ تے وینا یا ٹوپی پہنا نبی دے والن دی برکت نال فتح مل دی ہے چوٹی والا ٹائم ہوئے ہاں تو میں تکو سیر کراما تکو میں کیا دسا عبد الرحمن ابن عوف پاک پیغمبر کو نیٹھے سونی چادر پائی کھڑن آدھے یا رسول اللہ یا چادر میں کو نہیں ویرین دے آپ نے فرمایا میں وینا تبدیل کرے نا ترو ڈیوا پٹھینا اندر گئن چادر مبارک تبدیل کر کے ڈیوا بھیجی نے لوگ عبد الرحمن کو کہ اللہ دا بندہ صحیح آپ زیب تن فرمائی ہوئی ہے تائے کیوں چمنگیے حضرت عبد الرحمن ابن عوف رو کے فرمائے بخاری شریف دے اندر آئے فرمائے دوستو اے چادر سونے نبی دے جسم مبارک نال لگ گئی ہے انہیں وچ برکت پیدا تھی گئی ہے جلے میں دنیا تو ویسا این چادر دا کفن بڑے سا نبی دے جسم دی برکت نال اللہ میرے تے رحمت چکرے سچے زور نال بول یار اللہ تک میں کو منن دی توفیق دے کوڑ نہ مار اصل نبی دا نام مبارک چم دے ہیں برکت ہے لیکن تیرا انگوٹھا نہیں سے چمن دے